اللہ دی رحمت گھندیاں نے اللہ دی رحمت گھندیاں نے دیاں تے پرانیاں گھندیاں نے اعزاز تے عزت گھندیاں نے بیگنا تے پرانیاں گھندیاں نے اللہ دی رحمت گھندیاں نے مانال وفاواں کری دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت گھندیاں نے دیاں تے پرونیاں دیاں تے پرونیاں گھندیاں نے ناشکی وکرنی تقدیراں دا بڑا مان انانو ویران دا ویران دی غیرت گھندیاں نے دیاں تے پرونیاں گھندیاں نے جے ٹر گئی ہے قبر اندر او جلے ماں نہیں لبنی او یارا ماں نہیں لبنی اے ہو جئی ٹھنڈی تے مٹھی کتے وی چاں نہیں لبنی او یارا ماں نہیں لبنی جدوں دنیا ستائے گی پھر تینوں نہ یاد آئے گی جدوں دنیا ستائے گی پھر تینوں ماں یاد آئے گی تو روویں گا قبر تے بے تو روویں گا قبر تے بے اگوں پھر گاں نہیں لبنی او یارا ماں نہیں لبنی بیٹی دی گل ہوئی ماں دی گل ہوئی تے باپ دی نہ کریے تے نا انصافی ہوئے گی نرالی گئے جو دنیا سے وہ شفقت باپ کرتا گئے وہ شفقت باپ کرتا گئے انوکھی ساری دنیا سے محبت باپ کرتا گئے محبت باپ کرتا گئے کبھی تم نے یہ سوچا گئے کھلونے توڑنے والوں کبھی تم نے کبھی تم نے کبھی تم نے کبھی تم نے یہ سوچا گئے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے گئے تمہارے خواب ہوتے گئے حقیقت باپ کرتا گئے حقیقت باپ کرتا گئے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے سبھی رشتے پیارے گئے سبھی رشتے پیارے گئے مگر اولاد کی خاطر سبھی رشتے پیارے گئے مگر اولاد کی خاطر کسی سے کھو نہیں سکتی کسی سے کھو نہیں سکتی جو ہمت باپ کرتا گئے جو ہمت باپ کرتا رب ارحمہما کما ربیانا صغیرا بسم اللہ الرحمن الرحیم انہو من یتق ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین
پڑھ کلمہ دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دا مر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ پڑھ کلمہ دل وچ بغض رکھے تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دا مر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ تے جدے خندیاں چور چوری کرے پھر ایسے نگران دا کی فائدہ جیڑی رب دا قرآن نہیں پڑھ دی ایسی بدبخت زبان دا کی فائدہ اور مڑ مڑ دھونے اپنے ہتھانوں کدی من اپنا وی دھو لیا کر ہر ویلے دے ہاسے نہیں چنگے کدی کلیاں بیٹھ کے رو لیا کر اور صلہ رحمی بیج نیکیاں دا اس بیج نو کدی تو بولیا کر مطلب گویں تے ہو لینے کدی بن مطلب وی ہو لیا کر ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے زیوکار سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے رمضان مبارک دیاں ان بابرکت ساعتاں دے اندر سانو اپنے گھر مسجد دے اندر درس قرآن اور دعوت و افطار دے سلسلے دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی اہل حدیث یوتھ ورسٹی کاموں کی دے جوان مقامی میزبان بھائی امانت اللہ صاحب مسجد امام خطیب منتظمین معاونین احباب جماعت نمازی حضرات جماعتی احباب محترم بھائی رانا محمد طارق صاحب حافظ محمد عثمان شلفی صاحب خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا قاری نصیر احمد عثمانی صاحب مولانا حافظ قاری عدنان تاڑر صاحب بھائی محمد شفیق لودھی صاحب دیگر احباب اللہ تعالیٰ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے قرآن پاک دی سورہ یوسف او دی ایک آیا مبارکہ دا کچھ حصہ تساں احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر حضرت یوسف علیہ السلام دی دو خوبیاں دا ذکر فرمایا انہاں دونوں خوبیاں دنروں ایک خوبی
سیدنا حضرت یوسف علیہ السلام صابر بڑے سن، اور دوسری خوبی حضرت یوسف علیہ السلام متقی اور پرہیزگار بڑے سن، تقوی اختیار کرنے والے سن۔ بڑی اہم بات انشاءاللہ میں سمجھانی تانوں اگر مکمل توجہ ہوئے گی۔ اگر دین اسلام نو پڑھیا جائے، سارے دا سارا دین تقوی دے گرد گھومدا ہے، پورے دا پورا دین تقوی دے ارد گرد ہے۔ مثلا رمضان دا مہینہ چل رہا ہے، اللہ تعالیٰ نے قرآن پاک نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایمان والو، تواڈے تے روزے فرض کیتے گئے نے جویں پہلے لوگاں تے فرض کیتے گئے تاکہ تسی متقی بن جاؤ۔ کی بن جاؤ؟ روزہ کی دسدا ہے؟ تقوی۔ کی دسدا ہے؟ تقوی۔ اسی طرح اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر حج دا ذکر فرمایا، اور حج دا ذکر کردے ہیں اللہ فرماندے نے جدوں حج تے جاؤ تے زادے راہ نال لے لو، اور بہترین زادے راہ وتزودوا فإن خیر الزاد التقوی۔ بہترین زادے راہ کی ہے؟ بولو یار، تقوی۔ اسی طرح اللہ تعالیٰ نے عبادت دا حکم دیتا، فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اے لوگو عبادت کرو اس رب دی جنہیں تانوں پیدا کیتا تے تواڈے تو پہلے لوگاں نوں تاکہ تسی متقی بن جاؤ۔ اسی طرح اے لباس اسی پہنے ہیں تے لباس دا ذکر اللہ تعالی قرآن پاک دے اندر کر دیا، فرمایا وَلِبَاسُ التَّقْوَىٰ هُوَ خَيْرٌ۔ بہترین لباس ہوئے جڑا تقوی دا لباس ہے۔ اسی طرح نبی پاک علیہ السلام مکیوں ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے کے آئے۔ توجہ میری طرف بھائی، اے ماشاءاللہ اللہ دا کار بن رہی ہے، دعا کرو اللہ تعالیٰ نو جلد پایا تکمیل تے پہنچائے۔ انہوں بنان والے، ادھی سرپرستی کرنے والے، محنت کرنے والے، وقت صرف کرنے والے، اللہ سب دے جنت دے اندر محل تعمیر فرمائے۔ یہ بڑا وڈا عمل دے۔ نبی پاک مکیوں ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے کے آئے۔ نبی پاک نے قباء بستی دے اندر چند دن دا قیام کیتا تے رحمت کائنات نے قباء بستی دے اندر اپنا مکان نہیں بنایا، اپنا گھر نہیں بنایا، بلکہ سب تو پہلا اللہ دے گھر دی بنیاد رکھی۔ اور اس اللہ دے گھر دا ذکر بھی اللہ تعالی نے قرآن پاک دے اندر فرمایا اللہ مسجد اسس علی التقوی۔ اس مسجد دی بنیاد کس چیز تے؟ بولو، میں تو انہوں سبق یاد کرانا انشاءاللہ۔ اس مسجد دی بنیاد کس چیز تے؟ تقوی تے۔ اللہ تعالیٰ نے جس طرح میرے تو پہلا مولانا طیب صاحب بیان کر رہے سن، صحابہ کرام دا ذکر قرآن پاک دے اندر تقریباً 767 آیات دے اندر فرمایا، تے اللہ تعالیٰ نے ایک جگہ تے صحابہ کرام دا ذکر کر دیا، فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ فرمایا اسی انہاں دے دلاں دے امتحان لیا تے انہاں دے دلاں دے اندر کی ویکھیا؟ بولو کی ویکھیا؟ کڈی وڈی دولت ہے کہ سارا جہان صحابہ کرام دیاں نمازاں ویندا رہیا، تلاوتاں ویندا رہیا، جہاد ویندا رہیا، سخاوتاں ویندا رہیا، تے اللہ تعالیٰ نے صحابہ دا دل ویکھیا تے دل دے اندر کی ویکھیا؟ تقوی۔ یہ دا مطلب ہے دین سارے دا سارا تقوی، سارے دا سارا دین تقوی، لیکن ساڑھے نیڑوں ہی نہیں تقوی لنگیا۔ مسلمان تقوی اختیاری کوئی نہیں کر دے۔ اللہ دی قسمیں بڑی ذمہ داری نال میں بڑا مطالعہ کیتا ہے تقوی دے موضوع تے، میں نو جو سبق حاصل ہوئے، اگر بندہ متقی بن جاندے
اللہ تعالیٰ دنیا دے اندر بھی عزت عطا کر دے اور آخرت دے اندر بھی عزت عطا کرے گا۔ انشاءاللہ یہ ہوئی سبق سمجھانے تے اپنی بات ختم کرنی۔ گلا میرا تھوڑا متاثر، انشاءاللہ کوشش کرانگا چند باتاں ہو سکن۔ آواز تھوڑی کھول دیو ماسٹر، کھول دیو تھوڑا جا، بیس بالکل بند کر دیو تاکہ گفتگو کرنی آسان ہوئے۔ اللہ تعالیٰ تواڈے ساؤنڈ وچ برکت فرمائے۔ توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن یتق اللہ یجعل لہ مخرجا رحمو بنا کو سبحان اللہ، تھوڑی جی مت اور کرو، کھچ کے کو سبحان اللہ۔ فرمایا کائنات دے لوگوں اللہ تعالیٰ نے قرآن پاک نے اعلان کیتا وَمَن یتق اللہ یجعل لہ مخرجا، جڑا قرضے دے بوجھ دے تلے دبیا کہندے ہن لگدا موت آئے گی، قرضے دے تھلوں نہیں نکل سکاں گا، او دے واسطے پیغام ہے۔ جڑا کرائے دے مکان تے رہندے کہندا لگدا ساری زندگی کرائے دے مکان تے گزر جائے گی، او دے واسطے پیغام ہے۔ جدے گھر دے اندر جوان بیٹیاں بیٹے نے پریشان ہے، انہاں دا نکاح کیویں کرنا ہے، شادیاں کیویں کرنیاں نے، اللہ کو اکبر، سارے لوگاں واسطے اللہ تعالی نے اعلان کر دیتا وَمَن یتق اللہ یجعل لہ مخرجا۔ فرمایا جڑا بندہ اللہ کو ڈر جاندے، تقوی اختیار کر دے، اللہ تعالیٰ دے نکلن دے رستے پیدا کر دیندا۔ میں دلائل پیش کرانگا، لو نبی پاک دا فرمان سماعت فرمانا۔ میرے تواڈے پیرو مرشد جناب محمد، درود پاک پڑھو ذرا محبت پہ آنل جناب محمد۔ میرے آقا دا جاگتے جوڑ نہیں، سانو غور کسے دی لوڑ نہیں۔ لوڑ سونے تو علاوہ لوڑ، پھر کھچ کے کہو سبحان اللہ۔ میرے آقا دا جاگتے جوڑ نہیں، سانو غور کسے دی لوڑ نہیں، سانو غور کسے دی لوڑ نہیں۔ صفتاں پیا کردا جدیاں زمانہ اے، ساڈ دوس سونے دا بڑیاں دیوانہ اے۔ اس دل وچ وسیا کوئی غور نہیں، سانو غور کسے دی لوڑ نہیں، سانو غور کسے دی لوڑ۔ بھیجدا خدا خودی قرآن وچ موجود ہے، ہر ویلے ہووے ساڈے نبی تے درود، بے حساب ہووے لکھ تے کروڑ نہیں، سانو غور کسے دی لوڑ نہیں، سانو غور کسے دی لوڑ نہیں۔ اور حشر دہاڑے جدوں ہر کوئی ڈولے گا، ساڈے لئی بس اوتھے ایک سونا بولے گا، اس سونے دا پلا چھوڑ نہیں، سانو غور کسے دی لوڑ نہیں۔ صدقے جاواں نبی پاک نے فرمایا، رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فرما دے اللہ دی قسمیں افطاری دا وقت دے قبولیت دیاں کڑیاں نے۔ میرے پیغمبر نے فرمایا ان اللہ تعالی عند کل فطر اتقاء من النار، اللہ تعالیٰ افطاری دے وقت اپنے بے شمار بندیاں نو جہنم تو آزاد کر دے۔ دعا کرو اللہ سونیاں جنہاں نو آج جہنم تو آزاد کرنا ہے، سانو بھی انہاں چ شامل فرما۔
मेरे अल्लाह जिन्ने तेरे बंदे बच्चे जवान बुजुर्ग मावा बहना तशरीफ लैके आए अल्लाह साडे सारियां वास्ते ऐलान कर दे जाओ तुहानू जहन्नम तो आजाद कर दिता जन्नत दा दाखला अता कर दिता। कीमती घड़ियां ने कबूलियत दियां घड़ियां ने बड़ी अहम गल समझाना चाहना। आप फरमांदे ने बनी इसराइल दे 3 बंदे सफर ते निकले तूफान आया आंधी आई बारिश आई ये दौड़ करके गार दे अंदर दाखिल होए। आप पहाड़ी दी चोटी तो एक पत्थर आए गार दे बूहे दे अगे गार दे दरवाजे दे अगे आके रुक गए। मुंह बंद हो गया गार दा। हुण गार दे अंदर फनस गए ने कहंदे ने निकलन दा रस्ता कोई नहीं। जिवें IMF दे शिकंजे विचों निकलन दा साडे कोले रस्ता कोई नहीं। हुण बाहरले मुल्क भी सानू तावन दिंदे ने ते शर्त इहो ही हुंदी है कि IMF कवेगा ते फिर ही तुहानू पैसे मिलने ने। इंजी शिकंजे विच फस गए आपस दे अंदर गल्लां कर लगे कहण लगे लगदे हुण इत्थे मर जाना है इत्थे ही जिंदगी मुक जानी है। ए पहाड़ दा जिहड़ा पत्थर दरवाजे अगे आ गया है ये ते नहीं हट सकदा। बड़ा जोर लगाया लेकिन आखिर इन्हां विच एक बंदा बोलिया कहण लगा यार को अल्लाह दी बारगाह दे अंदर इंज दी नेकी पेश करिए कि जिहड़ी अल्लाह दी रज़ा दी खातर फकत अल्लाह नू राजी करन वास्ते कीती होए हो सकदा मुश्किल टल जाए। 3 बंदे अपने अपने मसले बयान किए अपनी अपनी नेकी बयान की। इधर मेरे वाल वेखे आडे मेरे भाई 20 साल दा हो गए 30 साल दा हो गए 40 सालां दा हो गए 50-60 सालां दा हो गए। को जिंदगी दे अंदर इंज दी नेकी तेरे भी पल्ले है कि तू किसी मुश्किल दे अंदर फंस जाए ते अल्लाह दे सामने वो नेकी पेश करके कह सके अल्लाह ए नेकी सिर्फ मैं तेनू राजी करने वास्ते कीती सी। अल्लाह अगर नेकी कबूल है तो मैनू मुश्किलों विचों कढ़ दे। अज भी बड़ियां मुश्किलां ने 10 किलो दे आटे दा थैला लैण वास्ते मेरी कौम दा 70 साल दा बुजुर्ग धक्के लैंदा नजर आंदे। मेरी कौम दी 60-65 साल दी मां 10 किलो दा आटा थैला लैण वास्ते धक्के लैंदी नजर आंदी है। यार होर मुश्किलां की हो सकदियां ने। गंदम पक के तैयार हो चुकी है आसमाना तो बारिशां भी वसदियां पईयां ने गड़े भी वसदे पे ने फसलां तबाह होंदियां जा रही ने। होर मुश्किल की आनी है। सैलाब असी वेख ले अजाब असी वेख ले तूफान असी वेख ले आंधियां असी वेख लियां जलजले असी वेख ले। आजो अल्लाह दे सामने कोई अपने ऐसे अमाल लैके बह जाइए कि मालिक साडे उन अमाल नूं वेख के साडे हाल ते रहम कर दे। अल्लाह को अकबल्ला इन्हां 3 बंदियां अपनी अपनी नेकी पेश की थी। इन्हां 3 दिनों एक बंदा अल्लाह दी बारगाह दे अंदर खड़ा होया कहण लगे अल्लाह सणिया तू जाने मैं एक औरत दे नाल इश्क करदा सा एक औरत नाल मुहब्बत करदा सा ते मैं इस ताक दे अंदर सा किदों मैनू मौका मिले मैं गुनाह कर लवां मैं बुराई कर लवां उस औरत दी इज्जत नू तार तार कर देवां। और जवानों अज इस ताक दे अंदर रहिंदे हो किदी इज्जत बर्बाद करनी है किदों बर्बाद करनी है केड़े घर दी दीवार फलांगनी है केड़े घर दे अंदर जाके इज्जत दी दागदारी करनी है। डर जो रब कोलों डर जो अपने दिल दे अंदर तकवा इख्तियार कर लो। ए नौजवान कह लगे अल्लाह सुनिया इस औरत एक दिन मैं काबू पा लिया मैं गुनाह करन ते कादर सा मैं गुनाह करन लगा वा ते बीबी जदों मैं रब दी हद नू तोड़न लगा ते बीबी मैनू कहन लगी इत्ता किला रब कोलों डर जा रब कोलों डर जा। कह लगे अल्लाह सुनिया बस तेरा डर उन याद दिलाए मैं गुनाह छड़िए तेरे तो डर दिया तकवा इख्तियार कर दिया। अल्लाह सोनिया जी अगर ए मेरी नेकी तेरी बारगाह दे अंदर कबूल है ते सानू इस मुश्किल दे अंदरों निजात अता कर दे। अल्लाह दी कसमें ओ पत्थर जिहड़े 3 बंदे रल के नहीं हटा सकते सन ये तकवे दी बरकत नाल अल्लाह ताला ने रस्ता पैदा कर दिता है। ये 3 नौजवान मुश्किल विचों निकल आए ने। जे ओ नौजवान मुश्किल विचों निकल सकते ने ते असीं बेरोजगारी चों नहीं निकल सकते असी महंगाई विचों नहीं निकल सकते असी गुरबत विचों नहीं निकल सकते असी IMF दे शिकंजे विचों नहीं निकल सकते
اسی حکمراناں دے ظلم چوں نہیں نکل سکنے ہاں ادوں جدوں اسی تقوی اختیار کران گے۔ اسی حکمراناں نو بڑا برا کہنے ہاں، سیاسی لوگاں نو بڑا برا کہنے ہاں، لیکن کدی اپنے ول دھیان کیتے میرے اندر تقوی موجود ہے کہ نہیں؟ اگر تقوی موجود ہوندا اللہ دی قسم تیرے ملک دے اندر سودی کاروبار نہ ہوندا، اگر تقوی موجود ہوندا تیرے ملک دے اندر 1.5 لاکھ کمان والا 10,000 کمان والے کولوں رشوت نہ لیندا، اگر تیرے ملک دے اندر تقوی ہوندا، اگر تیرے دل دے اندر رب دا ڈر تے رب دا خوف ہوندا، افطاری کرم تو پہلا 1.5 منٹ پہلے بھی، آدھا منٹ بھی پہلے اور 1 منٹ بھی پہلے افطاری نہیں کردا، کتے روزہ ٹوٹ نہ جائے، کتے روزہ خراب نہ ہو جائے۔ اللہ اکبر، اللہ آدھا منٹ کچھ پہلے کھاندا نہیں، آدھا منٹ پہلے کچھ پیندا نہیں۔ اللہ کیوں؟ اللہ نے منع کیتے جنی دیر تک افطاری دا وقت نہ ہوئے انی دیر تک تو کوئی حلال چیز نہیں کھا سکدا۔ معذرت دنل کوٹ رفیق دے رہن والیو، کاموں کی والیو، فیصلہ آبادوں آیا طالب علم ایک پیغام دے کے جانا چاہندے، ایک گل سمجھانا چاہندے، صبح فجر تو لے کے مغرب دی اذان تک رب دیاں حلال کردہ چیزاں چھڑ دتیاں نے، کھانا چھڑ دیتے، پینا چھڑ دیتے، پھل چھڑ دیتے نے، مشروبات چھڑ دیتے نے، کھانے چھوڑ دیتے نے، ون سونیاں ڈشاں چھوڑ دیتیاں نے۔ کیوں؟ اللہ دا حکم ہے روزے دی حالت دے اندر تو حلال چیز بھی نہیں کھا سکدا۔ رب دا کہنا من کے حلال چھڑ دیتی ہے تے رب دا کہنا من کے حرام کیوں نہیں چھڑ دیندا؟ سود کنے حرام کیتا ہے؟ بولو، سارا سال سود چلدا ہے، روزے دی حالت دے اندر حلال چھڑ دیتا، رب دا کہنا من کے سود چھڑیا۔ یہو وجہ غربت ہے، یہو وجہ مہنگائی ہے، یہو وجہ ذلت ہے۔ فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأَذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ۔ رب نال جنگ دا اعلان کر کے سکھ لب دیو، اللہ نال جنگ دا اعلان کر کے روزی دے اندر برکت لب دیو۔ ڈر جو اللہ کولو، ڈر جو دل وچ تقوی ہوئے تے اللہ دی قسم بندہ بھراواں دا حق کھاندا۔ پہلی صف دا نمازی ہے، آجی بھی ہے، سخی بھی بڑا وڈا ہے، نمازی بھی ہے، تلاوت بھی بڑی کر دے، سخاوت بھی بڑی کر دے، لیکن سکے بھرا دی دکان تے قبضہ کر کے بیٹھا ہے۔ ڈر جو مک گیا ہے، خوف جو کہندا اے میرا کی وگاڑ لگا، میرے 4 منڈے نے، دا بیٹا ہی کوئی نہیں، تیاں نے، اے میرا کی کر لوے گا؟ جے تیرے دل دے اندر رب دا ڈر ہووے، جے تیرے دل دے اندر خوف خدا ہوئے، کدے انج دے کم نہ کرے۔ اللہ اکبر، آدھا منٹ پہلے افطاری نہیں کردا، رب دا کہنا من کے کتے روزہ خراب نہ ہو جائے تے بھیناں دا حق کھان لگیا ڈر نہیں لگدا؟ سارے دا سارا حق کھا کے بہ گیا ہے تے اتوں کہندا مولوی جی میری بھین نے مینوں معاف کر دیتا ہے، میری بھین نے مینوں، کدی کسی بھرا نے بھی معاف کیتا کہ جڑی میرے باپ دی جداد ہے ساری میری بھین لکھ لوے میں نہیں لینی؟ کدی کسی بھائی نے معاف کیتا ہے؟ نہیں کیتا۔ وہ بھیناں نے ڈردیاں نے معاف ہی کرنا ہے، جے معاف نہ کیتا دوبارہ انہاں ماپیاں دے دروازے تے نہیں آن دینا، اپنے ماپیاں دے دروازے دے اندر داخل نہیں ہون دینا۔ میرے بھائی تقوی اختیار کیجئے، جدوں متقی بن جاواں گے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا۔ اے جنیاں بھی مشکلاں نے، مدتاں دا بیمار ہے، میرے ول ویکھنا، اللہ دی قسم ساری کائنات دی سچائی ایک پاسے، رب دے قرآن دی سچائی ایک پاسے، قرآن پاک دی زبر بھی سچے، زیر بھی سچے، شد بھی سچے، مد بھی سچے، ایک ایک لفظ سچے، ایک ایک حرف سچے، ایک ایک آیت سچے۔ قرآن کہندا ہے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، جڑا اللہ کولوں ڈر جاندے اللہ نکلن دے رستے پیدا کر دیندے۔ 20 سال دا بیمار ہے، دل دے اندر رب دا ڈر پیدا کر لے اور تیا کر لے، اڈ تو بعد کوئی بھی رب دی نافرمانی نہیں کرنی، رب تو ڈر دیاں، اللہ تینوں بیماریاں چو کڑ دے گا۔ اوہ کئیاں سالاں دا مقروض ہے، اپنے دل دے اندر رب دا ڈر پیدا کر لے، اللہ کر دے دے بوجھ تلے تینوں نکال دے گا۔ کئیاں سالاں دا کرائے دے مقام تے رہنے، اپنے دل دے اندر رب دا ڈر پیدا کر لے، جان جاندی ہے تے جائے، حرام دا پیسہ نہیں کھانا، حرام دا لقمہ گھر نہیں لے کے آنا، کسے بھیڑ بھرا دا حق
حق نہیں کھانا، اپنیاں نظراں آوارا نہیں چھڑنیاں، اپنے کناں دے اندر گانیاں دی آواز نہیں پہن دینی، اپنی زبان نال چگلی غیبت جھوٹ نہیں بولنا۔ تو اپنا کردار اندہ بنا لے، تقوی اختیار کرنا تیرا کام ہے۔ اللہ دی قسم کرائے دے مکاناں وچوں کڈ کے اپنے گھر دا سکون عطا کرنا عرشاں والے رب دا کام ہے۔ میں کوئی خطابت دے اندر گل نہیں کر رہا، اللہ دی قسم بندہ متقی بن جائے، بندہ پرہیزگار بن جائے، اللہ تعالی غلامی چوں کڈ کے تخت تے بٹھا چھڑدا جے۔ جویں اسی اج غلام ہاں نا، اج غلام اسی معاشی غلام بن چکے ہاں۔ کی بن چکے ہاں؟ بولو ذرا۔ اسی اپنے نیاڑیاں نو سکھانے ہاں پیسے کیویں کمانے نے، ساڈی سوچ ہی ہے، ساڈی ساری قوم دی سوچ ہے پیسے کیویں، یہ معاشی غلامی ہوئی نا، دولت کیویں کمانی ہے، پیسہ کیویں کٹھا کرنا ہے۔ اللہ اکبر، اللہ اس غلامی چو باہر نکلیے اور تقوی اختیار کیجئے۔ اے ویکھو رب دے پیغمبر نے اللہ اکبر پراواں نے چند ٹکیاں دے پہلے کھو دے اندر سٹیا، پھر چند ٹکیاں دی ود بیچیا، پھر مصر دی عورت نے ان حضرت یوسف نو خریدیا، اللہ اکبر، پھر جوانی دے اندر قدم رکھیا، الزام لگایا، حضرت یوسف جیل دے اندر گئے۔ اللہ دی قسم حضرت یوسف علیہ السلام جیل چو نکلے نے، مصر دے وزیر خزانہ بنے نے۔ اوہو پرا میرے وال ویکھیا جے، اوہو پرا جڑے حضرت یوسف نو چند ٹکیاں دی ود ویچن والے اج پیسے منگن واسطے آ گئے نے، اج غلہ منگن واسطے آ گئے نے، ہاتھ چوک کے کھڑے نے، یا ایھا العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعۃ مزجاۃ فاوف لنا الکیل وتصدق علینا۔ حسد کرن والے اج پریشان نے، جدے تو حسد کیتا گیا اللہ تعالیٰ نے کھو چو کڈ کے وزیر خزانہ بنا دیتا ہے۔ حسد نہ کریا کر، اور کسی نے کہا نا عزت ویکھ کسے دی نہ سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے پریا کر، نہ ویکھی کام شریکاں دے سکھ مل دے نال، اور سکھ مل دے نال، سکھ مل دے نال نصیباں دے۔ اللہ اکبر، اللہ ایویں نہ سڑی جایا کر، ایویں نہ پجی جا۔ اے میرے چاچے دا منڈا انہوں ایڈا کاروبار کیوں مل گئے، اے میرے تائے دا بیٹا ایڈا کامیاب کیوں گئے، ایڈی دولت کتھوں کٹھی کر لیے، چھڑیا نہ کر، دعا کریا کر۔ اللہ سنیا انہوں عطا کی دیے، انہوں ہور عطا فرما تے ساڈے واسطے بھی اسباب پیدا فرما۔ اللہ اکبر، اللہ غور کرنا، توجہ کرنا۔ میں جڑی بات سمجھا رہا سا، بندہ متقی بن جائے نا، اللہ غلامی چو کڈ کے جیل وچوں کڈ کے وزیر خزانہ بنا دے۔ پرا منگن واسطے آ گئے نے، اے تھوڑا جا گلہ جمع پونجی لے کے آیا، گلہ دے دے، وہ صدقہ دینا چاہنا تے وہ بھی دے دے، تے اپنا اپنا ظرف ہے، اپنا اپنا ظرف ہے۔ اللہ اکبر، اللہ جنہ پراواں تھپیڑے مارے، جنہ پراواں چنڈا ماریاں، جنہ پراواں کھو دے اندر سٹیا، جنہ پراواں چند ٹکیاں دے ود ویچیا، او پرا آج مجبور بن کے کھڑے نے۔ تے صدقے جاواں اللہ دے پیغمبراں دے حوصلیاں تو۔ اللہ اکبر، اللہ پراواں دا دکھ ویکھیا تے حضرت یوسف علیہ السلام دی اکھاں ڈل پیاں۔ اللہ جی اجازت دیویں تے راز تو پردہ اٹھا دیاں، مینوں میرے اپنے پراواں دا دکھ برداشت نہیں ہو رہا، میرے بھتیجیاں دا دکھ میرے کول برداشت نہیں ہو رہا۔ اللہ اکبر، اللہ حضرت یوسف پراواں نوں کہن لگے اچھا دسو یوسف نال کی کیتا جے؟ پریشان ہو گئے، کہن لگے یوسف دا معاملہ سانوں پتہ ہے یا یوسف نوں پتہ ہے؟ اللہ اکبر، اللہ صدقے جاواں، کہن لگے انج لگدا تو ہی یوسف ہے؟ کہن لگے ہاں میں یوسف ہاں۔ یوسف سنا پھر کتھے او غلامی تے کتھے وزیر خزانہ، گل کی ہے؟ حضرت یوسف نے تین گلاں کیتیاں، اے تین گلاں دساں تے میں گل مکاواں۔ کنیاں گلاں کیتیاں؟ کنیاں؟ ذرا بولو کنیاں؟ پہلی قد من اللہ علینا، یہ ساریاں اللہ دیاں مہربانیاں، یہ ساریاں اللہ دیاں مہربانیاں۔ ایویں نہ اپنی چیئرمین شپ تے ناز کریا کر، اے اپنی فارچونر تے مان نہ کریا کر، اپنے کنال دی کوٹھی تے مان نہ کریا کر، اے 2 مربے پیڑیاں تے مان نہ کریا کر۔ جے کتے ذہن وچ گل آ جائے تے کہہ دیا کر لا حول ولا قوت الا باللہ۔ اللہ سنیا اے میرا کمال نہیں، سارا تیرا کمال ہے،
اے میرا کمال نہیں ساریاں تیریاں مہربانی. تے دوسری گل کہن لگے ایک نمبر دے میں غلامی چوں نکل کے ایتھے بیٹھا واں تے اللہ دی مہربانی ہے. تے دوسری گل ہے انہو من یتقی، انہو من یتقی، جڑا بندہ تقوی اختیار کر دے تے صبر کر دے اللہ تعالیٰ نیکی والے کرن والے دی نیکی ضائع کردا. صبر حضرت یوسف نے کی کیتا سی؟ بھراواں دا سارا دکھ برداشت کیتا لیکن بھراواں نو کوئی گل کیتی نہیں کیتی. تے تقوی کی اختیار کیتا سی؟ دروازے بند نے، کنڈیاں لگیاں نے، کمرہ کلے حضرت یوسف تے عزیز مصر دی بیوی، ویکھن والا کوئی نہیں تے دعوت گناہ دے رہی ہے. قالت حیت لک قال معاذ اللہ. مولانا قاری نصیر عثمانی صاحب تشریف فرما نے، مولانا عدنان تاڑر صاحب تشریف فرما نے، انہاں دی موجودگی دے اندر گل کر لگا قرآن پاک دے سیاق و سباق دس دے نے. زلیخا دا کہنا قالت حیت لک اس بات دی دلیل ہے کہ بند کمرے دے اندر بھی غدرت یوسف نے زلیخا وال ویکھیا، نظر اٹھا کے بھی نہیں ویکھیا. اور تقوی ایڈا نام ہے گناہ دی سہولت میسر ہوئے، گناہ کرن تے بندہ قادر ہوئے تے رب تو ڈر دیاں گناہ چھڑ دے وے، اینو تقوی کہندے نے. تے حضرت یوسف نو بی بی دعوت گناہ دے رہی ہے. قالت حیت لک تے اللہ دے پیغمبر حضرت یوسف بول کر کے کہندے نے قال معاذ اللہ، بی بی مینوں میرے رب کولو ڈر لگ دے، اللہ دی پناہ، اللہ دی پناہ، اللہ دی پناہ. انہیں جلدی نال دوپٹہ لایا. امام ابن کثیر رحمہ اللہ تعالی تفسیر ابن کثیر دے اندر لکھ دینے اس بی بی نے اپنا دوپٹہ لا کے کونے دے اندر پیا ایک پتھر دا رب او دے اوتے دوپٹہ ڈال دیتا ہے تے پھر دعوت گناہ دیندی ہے. قالت حیت لک، حضرت یوسف کہندے نے قال معاذ اللہ، بی بی اے تیرا رب ہے جدے اتے دوپٹہ پا دیتا دے تے انہوں نظر نہیں آندا. میرا رب ہوئے یعلم خائنۃ الاعین وما تخفی الصدور، جڑا تیریاں اکھاں دی خیانت بھی جان دے اور تیرے دل دیاں چھپیاں ہوئیاں گلاں نو بھی جان دے. میرا رب ہوئے واسروا قولکم او اجہروا بہ انہ علیم بذات الصدور. پاویں اوڑی گل کرو تے پاویں اونچی کرو او سن والے. حضرت یوسف نے اللہ دی قسم اے دے بدلے دے اندر 10 سال جیل کٹ لیے لیکن گناہ کیتا. تقوی اختیار کر کے رہندی دنیا تک یہ پیغام چھڑیے تقوی ایدا نام ہے. گناہ دی سہولت میسر ہوئے تے پھر بھی بندہ گناہ نہ کرے. وقت ہو گئے بڑیاں ساریاں باتاں کرن والیاں. تقوی دا انعام اللہ تعالیٰ نے یہ دنیا تے رکھے ہیں. اللہ غلامی چو کڈ کے ادھر میرے والے کیا جی 1-2 منٹ دی گل. تقوی دا انعام دنیا تے اللہ غلامی چو کڈ کے وزیر خزانہ بنا دیندے تے تقوی دا انعام آخرت دے اندر اللہ فرماندے نے ان للمتقین مفادا حدائق و اعنابا. کتے فرمایا ان المتقین فی جنات و نہار. کتے فرمایا وساریو الی مغفرۃ من ربکم و جنۃ ارضها السماوات والارض اعدت للمتقین. اوے 30-45 دے پلاٹ واسطے ٹٹ کے مر جان والے آ میرے پلاٹ دا لینٹر پہ دے دن رات محنت کرنے والے آ. اللہ فرماندے نے میں تیرے واسطے جنت دا ایڈا چوڑا پلاٹ تیار کیتے جدی چوڑائی زمین و آسمان نالوں زیادہ ہے تے میں تیار جنت کیتی ہے تے تقوی اختیار کرنے والیاں واسطے کیتی ہے. یہ تو پتہ چلیا کامیابی دنیا دی بھی تقوی دے اندر تے آخرت دی کامیابی بھی تقوی. فرمائشاں آئیاں نے فرمائشاں پوریاں کرنے والا گڑا ہوندا تے میں تانوں ایتاں نہ سنا دیندا. اللہ تانوں میری تہاڈی حاضری قبول و منظور فرمائے. جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے. 21 رمضان بروز بدھ مغرب دی نماز دے بعد انشاءاللہ جامع مسجد قاسم اہل حدیث محلہ محمد پورہ کاموکی دے اندر یادگار اسلاف خطیب اسلام خطیب پاکستان شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب درس قرآن ارشاد فرمان گے. اسی طرح ایک اور پروگرام ہے 14 اپریل بعد نماز تراویح 23 رمضان 24 شب انشاءاللہ عظیم و شان پروگرام ہو رہی ہے جس دے اندر مولانا محمد حسین مدنی صاحب، مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب، حافظ محمد عثمان شاکر صاحب، مولانا قاری نصیر احمد عثمانی صاحب، مولانا حافظ عدنان تاڑر صاحب، انہاں والا مدرسہ کوٹ رفیق جامعہ فاروق اعظم دے اندر پروگرام ہو رہا ہے 14 اپریل بروز جمعۃ المبارک بعد نماز تراویح 23 روزہ
اور 24ویں رات انشاءاللہ پروگرام ہوئے گا، احباب ضرور شرکت کرنا۔ اے دوست نے لکھا جی بیٹی والی نظم سنا دے، میرے کل افطاری دا ٹائم ہو گیا نا۔ ہاں جی، اے محمد الطاف صاحب گجراں والے تو بھائی محمد امین صاحب گجراں والے جنہ مسجد دن ماشاءاللہ کثیر اپنی دولت دے اندروں تعاون فرمائے، اللہ تعالیٰ نے رزق دے اندر مال جان دے اندر برکتاں عطا فرمائے۔ اسی طرح اس مسجد دے بانیان جڑے بنان والے انہاں دے والد محترم سید محمد، اللہ تعالیٰ ان دی مغفرت فرمائے، جنت الفردوس دے اندر اللہ مقام۔ جماعت دے نوجوان بلکہ جماعت دا سرمایہ مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا حافظ عتیق الرحمان طاہر صاحب بیمار نے، انہاں واسطے دعا کر اللہ تعالیٰ شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ ساتھی صفحہ بڑھا لو تاکہ افطاری دا سامان رکھیا جائے، دعا بھی کرنے۔ الحمدللہ رب العالمین، الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی، اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم، الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم، وانت الوجوہ للحی القیوم، یا حی یا قیوم برحمتک نستغیث، اللہم انا نسألک بان لک الحمد لا الہ الا انت المنان بدیع السماوات والارض ذو الجلال والاکرام، یا حی یا قیوم، اللہم انا نسألک بان لک الحمد لا الہ الا انت المنان بدیع السماوات والارض ذو الجلال والاکرام، یا حی یا قیوم، اللہم ارحم علی حالنا ولا تنظر الی سوء اعمالنا۔ یا اللہ پاک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ پاک ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما، یا اللہ پاک ساڑھے بیماراں نو شفا عطا فرما، یا اللہ جتے کتے اسپتالاں دے اندر گھراں دے اندر روحانی جسمانی بیمار نے پروردگار عالم سب نو شفا کاملہ عاجلہ عطا فرما، یا اللہ دنیا تے دوا خانے بڑے نے، شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے، یا اللہ جنہیں تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت دے شفا کاملہ عاجلہ عطا فرما۔ برادر محترم بھائی رانا محمد طارق صاحب انہاں دی والدہ محترمہ ساڈی خالہ جان، یا اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرما، یا اللہ انہوں دا سایہ انہاں تے تا دیر سلامت رکھنا۔ اڈ دے پروگرام دے میزبان بھائی امانت اللہ صاحب، اللہ انہاں دے رزق دے اندر مال جان دے اندر کاروبار دے اندر برکت عطا فرما، انہاں دے دیگر احباب رشتہ دار عزیز و اقارب انہاں دے چاچو جان اور مسجد دی انتظامیہ اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما۔ اہل حدیث یوتھ یونیورسٹی دے یا اللہ قیادت تشریف لے کے آئی، اللہ انہاں نوجواناں دی محنت قبول فرما، اللہ انہاں نوجواناں نو یوتھ پورس دے دستے بازو بنن دی توفیق عطا فرما، اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما، انو آباد کرن والے دے گھرانو آباد فرما، اللہ جویں اج تیرے گھر دے اندر کٹھیاں کل قیامت والے دن نبی پاک دے حوض کوثر تے کٹھیاں فرما۔ بات یاد آ گئی، دعا تے مک گئی ہے، مسجد دی تعمیر دا سلسلہ جاری ہے۔ میں سارے احباب دے کے گزارش کراں گا سارے ساتھی افطاری کر کے نماز پڑھ کے سارے ساتھی مسجد نال تعاون ضرور کر کے جانا۔ اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول و منظور فرمائے۔ میرے سمیت جنہاں دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنائے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔